بارگاہ رسالت میں بلہائی عقیدت پیش کر میں نے محترم المقام عاشق رسول الحاج غلام جعفر صاحب ایس ایس پی موٹر وے پولیس ملتان الف علابی اکلا نالنا ملدا اکلا والا مرد بچارا وہ نام محروم منزل دا اکلا والا مرد بچارا محروم منزل دا اے اللہ میرے ہمدائے اور جد سجدہ ہوئے دل دا واصف یار اللہ نلپنا تے کم نہیں آکل دا واصف یار اللہ نلپنا تے کم نہیں آکل دا تے اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس کا نام اتارن والا وہ کسے میدان دا اس کا نام اتارن والا وہ کسے میدان نہردا تے کام تمام میسر ہونے لے نام ادا جد دریا رحم و سکے وہ ساوے کردہ دے کہروں سارے ایک کو تیری اوٹ خدایا جس دیوے تو اپنے بارے وہ نہیں کسے کی بجدا جس دیوے نو تو اپنے بارے وہ نہیں کسے کی بجدا سدرا تو لنگ جاون والیا جگ تو وکھریا خدایا معاف کری کجلی پر